الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز و جل فی محکم کتاب والمستند کتاب بسم اللہ الرحمن الرحیم ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم صدق اللہ العظیم قال اللہ تبارک و تعالی عز و جل فی مقام ناصر بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. سلام بہادر خیل ورحمۃ. میری میزبانہ نے جڑا تقریر کرنے واسطے عنوان دیتا ہے پیر تے مرید دا رشتہ. پیر تے مرید دے رشتے نو اگر شرعی اصطلاح دے وچ سمجھنا ہوئے تو وہ لفظ ہے بیعت. ہن سوال یہ ہے کہ بیعت کی چیز ہے, بیعت دی تعریف کی ہے, بیعت دی کتنی قسمیں ہیں, بیعت دی کتنی شکلاں ہیں, بیعت دے واجب ہومن دی شرعی علتاں کی ہیں, بیعت دا قرآنی ثبوت کی ہے. یہ سب وہ چیزیں ہیں جڑی خانقاہاں دے نال جنہاں لوگوں دا تعلق ہے انہاں نوں انہاں دا علم ہونا چاہیے. لیکن آج کل جو حالات ہیں جڑے بیعت لیندے پین انہاں نوں بھی نہیں پتہ تے جڑے بیعت کریندے پین انہاں نوں بھی نہیں پتہ. چلو انہاں نے موضوع دیتا ہے اس دے نال کچھ شعور دے وچ کیونکہ یہ اتنا کوئی آسان موضوع نہیں, ذرا علمی موضوع ہے. بیعت جڑی ہے عام طور پہ یہ سمجھا جاتا ہے کہ بیعت جڑی ہے یہ کوئی سنت ہے, کوئی مرضی ہے, کوئی بیعت کر لوے نہ کرے ان دے ایمان دے اتے ان دے دین دے اتے کوئی فرق نہیں پڑتا. ایک خیال ہے, عام تاثر پایا جاتا ہے. یہ تاثر حدیث نبوی دی روشنی ہے بالکل غلط ہے. معروف حدیث ہے حضور دی, کسی بھی کتاب میں چاہ لو تو لب جاسمیں دے وچ کہ آپ نے فرمایا کہ من ماتا ولیس فی عنوقہ بیتن ماتا میتتن جاہلیہ. من ماتا جیڑا کہ مریا ولیسا فی عنوقہ بیتن تے اون دے گلے دے وچ پٹا نہ ہویا بیعت, ماتا میتتن جاہلیہ او انج مریا جویں زمانہ جہالت دے وچ مریا. زمانہ جہالت دے وچ کوئی اسلام نہ آئی, کوئی تبلیغ نہ آئی دین دی, کوئی چاہتا بھی ہو گیا تو پوری اپنے زور لا کے بھی کوشش کر کے بھی سدھے راہ پہ نہیں چل سکتا کیونکہ کوئی رہنما کوئی مرشد موجود نہ ہے. حضور نے فرمایا کہ اگر ہن اسلام تو بعد بھی اگر تہاڈا اوہ حال رہا کہ تسی بیعت کیتے بغیر مر گئے تو تسی ایویں مرسو جویں زمانہ جہالت دے لوگ مردے. استحباب باقی ہے, بھاویں فرضیت اندی منسوخ ہو گئی ہے. مجتہد یہ ہوتا ہے انہوں پتہ ہوئے کتنی حدیثاں منسوخ شدہ ہیں, کتنی آیتاں منسوخ شدہ ہیں, انہاں دی وجہ نسخ کی ہے, انہاں دی علت نسخ کی ہے, کیا انہاں دا استحباب بھی اپنا منسوخ ہوئے ہے یا صرف انہاں آیتاں دا فرضیت منسوخ ہوئی ہے. جس ویلے آیت آئی حضرت علی بیٹھے ہیں, حضور نے آیت پڑھی, حضرت علی دے جیب دے 2 درہم ہیں, 2 دینار ہیں, 2 سونے دے سکے. سوچیا حضور کو 2 سوال کرا, ایک صدقہ جا کے صدقہ کرا, حضور کو سوال کرا. پھر سوچیا کہ اللہ نے پیسے دی شرط نہیں لائی, دکان تے گئے آ کے بھئی 2 دینار لے مینوں دے بدلے 20 درہم دے دے, 20 درہم لے. 1 درہم دیتا غریب نو, حضور کو گئے حضور صدقہ کر کے آیا, سوال جواب دیو. دعا مطلب یہ 2 سوالاں دا کام آئی, 20 سوالاں تے حیدر قرار لے گئے, ایویں باب العلم نہیں. کیا ذہن ہے؟ ہن مجتہد اس دا نہ ہے, لیکن مجتہد دے اتے بھی بیعت واجب ہے. کوئی کتنا بڑا مجتہد کیوں نہ ہوئے, اگر اس نے بھی بیعت نہیں کیتی قرآن دی آیت دا او بھی کہہ دیئے. اس پر جتنے ساڑھے آئمہ مجتہدین ہیں, امام احمد بن حنبل, امام شافعی, امام مالک, امام ابو حنیفہ, یہ سارے دے سارے بیعت کیتی ہوئی ہے. امام ابو حنیفہ زید بن علی امام حسین دے پوترے دے مرید ہیں. اے جڑے امام احمد بن حنبل ہیں جڑے غوث الاعظم جنہ دے مقلد ہیں, اے احمد بن حنبل بشر حافظ دے مرید ہیں.
یہ تاریخ پڑھو اپنی، انہاں جو کوئی بھی مجتہداں وچوں ایک مجتہد ایسا نہیں جس نے بیعت نہ کیتی ہو۔ بیعت سب تے واجب ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو، ایمان سمجھ آ گئی، بسیط ہے، مرکب نہیں۔ یعنی جنہاں نوں ایمان آ گیا ہے، ایویں ہے جویں بندے نوں عشق ہوندا ہے یا نہیں ہوندا۔ اے نہیں ہوندا کہ میں آکھاں کہ اج تا عشق تھوڑا ہے تے کل تھوڑی جی ہور ورزش کرے سن ود جاسی تے پرسوں ہور ورزش کرے سن، نہیں، یا عشق ہوندا ہے یا نہیں ہوندا۔ بیعت کرن گئے ہو کسی تے دل آمدا ہے یا نہیں آمدا، ایویں ایمان ہے، یا ہوندا ہے یا نہیں ہوندا۔ اللہ انہاں نال خطاب کردا پیا، ایمان جیڑا ہے، ایمان اسلام دے عقیدے دے وچ مسلمان ہون واسطے، مومن ہون واسطے جو جو عقیدہ چاہیے سب ایمان دی بحث وچ ہے۔ اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنو، یعنی اللہ تعالیٰ انہاں دی عقیدہ توحید نو بھی سچا آندا پیا، عقیدہ رسالت نو بھی سچا آندا پیا، عقیدہ آخرت نو بھی سچا آندا پیا۔ سچے ایمان والے اتقوا اللہ، تقوی کیڑی شے دا نام ہے؟ متقی دی کی تعریف ہے، ادھر بیٹھے داڑیاں والے بھی کیوں بھی متقی دی کی تعریف ہے شرم۔ المتقی من یقا نفسہ اما یضرہ فی الاخرہ، متقی کون ہے؟ جیڑا اپنے نفس نو بچیندا ہے، الوقایہ تو لفظ نکلدا ہے، جیڑا اپنے نفس نو بچیندا ہے انہیں تمام چیزاں تو جو آخرت دے وچ انہوں نقصان دے سکیں۔ یعنی ہر وہ کام جیڑا چنگا ہے کریندا ہے وہ متقی ہے، ہر وہ کام جیڑا بھڑا ہے انہیں تو بچدا ہے وہ متقی ہے۔ ہن اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان دے جتنے جز ہیں وہ سارے آمنو دے وچ آ گئے، تقوی دے جتنے ارکان ہیں تمام اعمال صالح یہ تقوی دے وچ آ گئے۔ جیندا عقیدہ بھی درست ہے، جیندے عمل بھی درست ہیں، وہ کامیاب کیوں نہ ہوئے؟ اللہ کہے نہیں بھائی، ایمان بھی درست ہے، عمل بھی درست ہے، خالی بھی ایک کمی رہ گئی ہے، وہ کمی وسیلہ پورا کرے سی، وابتغوا الیہ وسیلہ، یعنی ایک کمی ایسی ہے جیڑی وسیلے نے پوری کرنی ہے۔ وسیلے دا کام وسیلہ کر سکتا ہے، نہ عقیدہ کر سکتا ہے نہ عمل۔ قرآن نو سمجھنا مفتی صاحب ایڈا سوکھا کام نہیں، ذرا صبر کر کے بریکاں تے پیر رکھ کے قرآن پڑھیا کرے۔ یا ایھا الذین آمنو، عقیدے کامل ہیں، اتقوا اللہ، تقوی دے نال عمل کامل ہو گئے، علم بھی کامل، عمل بھی کامل۔ اللہ آندا ہے حالی بھی کمی ہے، وابتغوا الیہ الوسیلہ، جب تک وسیلہ نہ پھنسے میرے ہتھیں ہاتھ نہیں آونے۔ کیونکہ چاہ سمجھی نا قرآن نو اصول دے اوتے سمجھن دی، ایک ہوندا ہے میں قرآن نو سمجھنا، ایک ہوندا کسی اصول تے قاعدے نال قرآن نو سمجھنا۔ وسیلہ کوئی ایسا کام کردا ہے کہ رب دے ہتھیں بندے دا ہاتھ آ جاندا ہے، وسیلہ کوئی ایسا کام کردا ہے کہ جو علم دی کمی ہوندی ہے، نقص ہوندا ہے، وہ بھی پورا کریندا ہے، جو عمل دا نقص ہوندا ہے وہ بھی پورا کریندا ہے۔ مولانا روم نے مثنوی دے وچ ایک کہانی لکھی، کہانی نہیں اصل واقعہ تاریخ ہے۔ امام راضی جنہ دے ہونے میں ذکر کرنا پیا، تو امام راضی دا پتہ نے تفسیر کبیر لکھی، انہوں نے 14,000 صفحے دی تفسیر، 36 جلدیں ہیں۔ امام راضی وہ بندہ ہے واحد تفسیر میں پڑھی ہے دنیا میں، کوئی اور مفسر اس مقام تے نہیں پہنچے جتھے راضی پہنچا۔ ایک آیت لکھتا ہے بسم اللہ الرحمن الرحیم، اس کے بعد لکھتا ہے اس آیت تو 386 مسئلے مستنبط ہیں۔ ایک آیت لکھتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، آندا ہے اس آیت تو 46 مسئلے حل ہوندے۔ الذین یؤمنون بالغیب، آندا ہے اس آیت تو 114 مسئلے مستنبط ہوندے۔ وہ یار عجیب ہی بندہ ہے، کتنی نظر ہے قرآن تے، کہ انہوں پتہ ہے کیڑی کیڑی آیت قرآن دی کیڑے کیڑے مسئلے تے جا کے بجنی ہے۔ پہلے لکھتا ہے اس تو بعد لکھتا ہے اے مسئلہ نمبر 1 ہے، 2 ہے، 3 ہے، 4 ہے، 5 ہے، 386۔ کسی اور مفسر نے ایک کام نہیں کیتا اسلام میں کہ آیت دی تفسیر کرن تو پہلے پتہ ہوئے کہ اتنے ہی مسئلے اس آیت دے وچ ہیں، اس تو زیادہ کوئی نہیں۔ اے راضی ساری عمر بیعت نہیں ہوئی، 2 دن واسطے بیعت ہوئی نجم الدین کبریٰ دے، وہ بھی انہوں نے آکھیا جی بیعت چالو،
میرا علم اڑتا ہے بڑی بہتر راضی جڑا ہے ایمان اے میں دس دیتا ہے قرآن دا کتنا ہے کہ انہوں پتہ ہے عقیدہ آپ پہ سمجھ گئے اس عمل ہی راضی جی ہو جائے کسی کو نہیں ہوندے ساڑھے کو راضی وہ بندہ ہے کہ جس ویلے تغلقاں نے ہندوستان دے تے فوج کشی کیتی تے انہوں نے آکھیا کہ ساڑھے پیسے چاہیے دینا سی فوج بنامنی ہے راضی نے اس زمانے 8 لاکھ اشرفی ادھار دیتی ہے پیسہ بھی ایڈا عالمی ایڈا وڈا کاروباری بھی ایڈا وڈا 8 لاکھ تولا سونا ادھارا دیتا کہ ٹھیک ہے بھی تسی ہندوستان فتح کرنا ہے جا کے فتح کرنا ہے جلے فتح ہو گیا تو بادشاہ نے خط لکھیا راضی نو کہ جناب ہندوستان فتح ہو گیا تو اڈے دیتے پیسے نال اللہ دے کرم دے نال فتح ہو گیا دسو کوئی ہندوستان تو کہتا ہوں تبرک کوئی تحفہ بھیجیے ہوں ہائی تھا سادہ جہا بندہ لکھیا اس نے کہ یار میں سنیا ہندوستان کے گنے بڑے مزدار ہو گئے میں نے تھوڑے جے گنے بھیج دے ایویں امام راضی سمجھیندہ پیا تھا تھوڑے جے گنے بھیج دے اس نے 10-12 ہاتھیاں دے اوتے نا منا ہاں من گنے لد کے ہندوستان تو بھیج دے اوتھے پہنچ گئے راضی کو راضی نو آکھے لوگاں نے کہ جی او تغلقاں نے بھیجے گنے فرمانے لگے یار ہے نا یہ گنے جڑے سٹوریج رکھو چا تے جس نے دھوپ ہوے نا چنگی مینوں دسیا ہے تے میں دھوپ وچ بیٹھ کے گنے چ پیسا گنے سے اوپر دا مطلب دھوپ وچ پتہ نہیں کیوں رہے نا راضی دا سال بعد بادشاہ سلامت راضی کو گئے آگے جی گنے کیسے لگے کہ کیڑے گنے آگے جڑے ہاتھیاں دے بھیجے نا کہ کیڑے ہاتھی اس آگے تو میں نے خط لکھا کہ او ہو یار سال ہو گیا میں انہوں نے آکے گنے رکھیا ہے کئی باری سورج نکلیا کئی باری دل کیتا آنکھاں سامنے حضور دی کوئی حدیث آ گئی سامنے قرآن دی کوئی آیت آ گئی میں کیوں جیڑا ٹائم گنے چوپن دے اتے ضائع ہو سی بہتر ہے لیکن عمل بھی اے ہے راضی دا علم بھی اے ہے راضی دا لیکن وسیلہ نہیں تو پھدیا آخری عمر دے وچ افغانستان دے وچ انہاں دا ایک مرید ہے صاحب الجمال او انہاں نوں لے کے افغانستان چلا گیا بادشاہ یوسف دا اون دے کول آخری عمر انہاں گزاری آخری وقت آیا راضی دا شیطان سامنے آ گیا او تے کہ راضی ہیں تو بڑا عالم پر ہیں تو نیری چبل راضی کہ کیوں بھائی وہ کہ ساری عمر جس اللہ دی نمازاں پڑھتا رہے ہیں جس اللہ دی کتاباں لکھتا رہے ہیں جس اللہ دی تبلیغ کرتے رہے ہیں وہ تیرے کو کچھ دلیل ہے کہ وہ ہے راضی کہ لے دلیل راضی نے دلیل دیتی اس نے ریجیکٹ کیتی راضی نے دوئی دیتی اس نے وہ بھی ریجیکٹ کیتی رد کیتا تری دلیل دیتی اس نے منطقی رد کیتا 365 دلیلاں دے دیتیاں راضی نے ابلیس نے ساری دلیلاں رد کر دیتیاں جس ویلے ساری دلیلاں رد ہو گئی نا ہن راضی دے متھے تے پسینہ آیا کہ ہن اون دی علمی ترکش دے وچ تیر سارے چلے گئے ہن کوئی دلیل باقی کوئی نہیں تے راضی نے ایویں منہ چا کے اس پاسے ویکھیا کہ او افغانستان تو 1000 میل دور نجم الدین کبرا جہاں 2 دن واسطے مرید ہویا آئی نجم الدین کبرا وضو کریندے پے راضی دا شاگرد ہے جہاں مرید نجم الدین کبرا دا او وضو کروائندا پے تے راضی نے ویکھیا نا تے پیر نے بھی یہی ویکھیا تے ویکھیا پھس گیا تے او مرید نے پوچھیا حضور کی ہویا کہ اودے ویکھ ہن او شاگرد ہے راضی دا اس نے ویکھیا تے رونے لگ گیا اس نے کہا میرا بڑا پیارا استاد ہے میں جو تفسیر دا علم جو حدیث دا علم سیکھیا اندے کو سیکھیا ہے مرشد بڑی بھیڑی جاتے پھسے ہے ساری عمر رب دے دین دی خدمت کریندا رہے سب کو بڑا اسلام دا اس ویلے عالم ہے گمراہ مردا پہ میرے مرشد میرا استاد ہے مہربانی کر حالانکہ نجم الدین کبرا آکھ سکتا یہ ہوا ہے جڑا 2 دن واسطے مرید ہویا اتنا نس گیا ہے اس میں تو آکھ کے دے بیعت بابا لوائیے ان دی مدد نہیں بڑھتی لیکن نہیں لج پال پریتاں جوڑ دے نہیں جے جوڑن تاں پھر توڑ دے لج پال پریتاں جوڑ دے نہیں جے جوڑن تاں پھر توڑ دے نہیں جی
बां पकड़न फिर छोड़ दे नहीं, लज पाल परीता तोड़ दे नहीं। आगे उस्ताद है मेरा, आखिर ते फस गए, जांदा पे मेहरबानी कर पीरा, है तेरे तू मफरूर पर है मेरा उस्ताद। नजमुद्दीन कुबरा आखिया तेरा उस्ताद है ना, मैं लज रखे सा, तू मेरे हाथ से हाथ दिता है ना, लोटा लिया, लोटे जो पानी के अफगानिस्तान के पासे सटिया, राजी खुद लिख देड़ के मेरे मुंह ते लगिया पानी, ते मैं आखे नजमुद्दीन कुबरा हजूर मैं तो नसू हाँ तुहाडे कोल नसिया होया, मेहरबानी करो फस गया। फरमाया तू इस खबीज नू क्यों नहीं आंदा, ईमान बसीत है, ईमान मुरक्कब नहीं कि उन्होंने दलीला नहीं लोड़ होवे, जिवें या इश्क होंदा है या नहीं होंदा, ईमान होंदा है या नहीं होंदा, इन्हू आख मैं बगैर दलील दे अपने रब दे ईमान ले आया। भाई ईमान दे मामले हैं, इश्क दे मामले हैं, तो की किसे आखे आई ना इल्मा विच फसा सानू कोई यार दी गल सुना सानू, ना इल्मा विच फसा सानू कोई यार दी गल सुना सानू। ओथे इल्म दा सिक्का नहीं चलदा, जिथे इश्क होरां दा डेरा है। मसनवी दी रवायत मौलाना रूम दा अपना वाकया सुन लो, रोज सुने तुसी वाकया, लेकिन अफसोस ये है कि लोगों ने सुनिया सुनाया, लोगों ने पढ़ के नहीं सुनाया। पढ़ के सुनावण ते सुन के सुनावण बड़ा फर्क, तो हुणे पता लग जाए। मौलाना रूम आज भी तुसी कुनिया शरीफ चले जाओ ना, एक बाग है, लोग आज भी जाते हैं उस बाग में, जिथे रूमी का मज़ार है करीब ही एक बाग, इत्थे यूनिवर्सिटी आई बड़ी बड़ी इस्लाम, ते रूमी जेड़े हैं उस यूनिवर्सिटी के प्रिंसिपल काजी उल कुज़ात आई शहर दा रूमी, ते यूनिवर्सिटी का प्रिंसिपल है। हुण दरसी हदीस देंदे बैठे हैं सामने 500-700 शागिर्द, जिवें तुसीं बैठे हो इवें 500-700 शागिर्द बैठे हैं, ते मौलाना रूम एक तख्त ते बैठ के हदीस दा दर्स देंदे, ते बड़े कला वाले कपड़े पाए हुए, ते रूमी टोपी पाई हुई है, ते रुमाल, तुसीं मैनूं रुमाल नहीं दिता कि सारे ने दिता, और रुमाल उन्होंने पाया हुआ है, ते हदीसां बयान होंदियां पईयां, ते कमाल दी शुस्ता अरबी चलदी पई है, फसाहत ते बलागत चलदी पई है, शागिर्द हमा तंग गोश सुनते पे, ते पिछों एक मलंग जिहदा नाम शम्स तबरेज़ी है, जिहदी टुटी हुई जुत्ती है, वाल गुबार आलूद हैं, टुरदा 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 आ जाता है, ते सुनन लग जाता है कि ये नौजवान की गल्लां हदीसा सुनते हैं, ते टुरदे टुरदे ना रिश्ते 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 जिथे रूमी का तख्त है उत्थे नाल खड़ो, रूमी ने थोड़ी देर बाद देखा कि मेरे तो शागिर्दी हो जाए नहीं होंगे, कौन है बाबा, रूमी देखे ना जिसले कि रूमी मेरे पास मुतवज्जो होने, ते शम्स तबरेज़ ने आख्या इंच कर दी की करदा सी, देखो वसीला जो काम करेंदा है ना इल्म ते अमल नहीं कर सकदा, आगे लगे इंच कर दी की करेंदा पे, उन्हें वेख्या उन्हें कि यार ये तो फकीर जी है, ये तो कई समझ आनी हदीसा ते अरबी, उन्होंने आख्या आंचे तो नमी दाना, ये जो मैं करदा पिया ना ये तेनू समझ नहीं आती, अच्छा तुर पिया तलाब आई नाल, तलाब दे नाल ना हदीस दी किताबां ना 15-20 पईयां हैं रूमी दी, उस जमाने मखतूता किताबां होंदियां, प्रिंटिंग प्रेस कोई ना है, हर किताब तुझे ना बड़े लिखनी पौंदी, हाथ में बड़ा टाइम लगता है, कई महीने लग जाते हैं, मतलब हो सका बाबिया साडी सारी हदीस दी किताबां तेनू पता है मखतूता किताबां है, सारियां तलाब में सड़ती नहीं, सारियां जाया हो गया, वो आख्या अच्छा किताबां तलाब में सड़ जाया हो जाती, अगर तो पागल तो नहीं है,
پانی ساڑ دیتی ہیں سیاہی نام کی کتاب وہ کہ یار اس پر میں مرندے پہ اگے آؤ تھا کہ ٹھہرو تالاب وچ وڑ گیا بابا کتاب چاہیے رومی لکھتا ہے اس نے جھاڑی مٹی نکلی کھولی اس کہ اے کتاب تو دیکھو شمس تبریز کنارے پہ رکھ دیتی پھر ایک اور کتاب پھر جھاڑی مٹی نکلی کہ بھی بالکل ٹھیک ہے وہ بھی رکھ دیتی رومی اور حیران ہوا رومی آ گیا اس صرف تیرے ہاتھ نال خشک نکل سین کہ اگر میں بڑا تو گلیاں نکل سین لیکن نہیں میرے نال تو بھی بڑھ جاتے تیرے ہاتھ تو بھی خشک نکل سین اے واقعہ پڑھے ہوئے اس پر کوئی گلا ہوں گیا بھائیاں جی سے پہلے کدی نہیں سنی ہوئی اگر میرے نال بڑھ گیا نا تیرے ہاتھ نال ہی خشک ہو سین رومی بڑھیا رومی آدھا میں کتاب چاہی جھاڑی مٹی نکلی صفحے ویکھے سارے صفحے ٹھیک رکھی میں چھوارا نو ہاتھ دیتا اشارہ کیتا آؤ سارے کتاباں مل کے چاویے سارے شاگرد آگے ہن کتاباں کڈی ہم دین جھاڑی ہم دین تے رکھی ہم دین 1,500 کتاب نکل آئی سٹیاں کا شمس نے 12-13 کتاباں ہیں نکل آئیاں 1,500 پرانے نسخے حدیثاں دے پرانی تفسیر دی کتاباں چھالا مارن شاگردی کچھیں چ پائیاں کہ لائبریری وچ رکھیے شمس تبریز آ کے اینچے کر دی کی کریں دے پے ہو رومی آ کے کتاباں لائبریری رکھوں ہیں وہ کہ اے حدیث پڑھیندا پے انہاں نوں سٹیاں ہائے 12 کڈیاں نے 1200 تواڈیاں ہائے 12 باقی کسے ہور دیاں اے حدیث تو پڑھینا تے اے انہاں تے اثر ہوندا ہے کچھیں دب کے جڑی انہاں دی او بھی لئی جاندے ہو اس ویلے رومی ڈگیا پیراں تے رویا آگے لگا جو میں پڑھیا ہی ہن جو تو پڑھیا ہویا ہے وہ پڑھا دے ہائے ہائے واہ رومی اوتھے مثنوی دے وچ شعر آندے ہن رومی آندے کال رات گزار مرد حال شو آندے کال علم جیڑا ہے نا جب تک کسے مرد حال دے قدمیں جاوے نہ آوے علم نہیں بندا کال رات گزار مرد حال شو پیش مرد کامل پامال شو صد کتاب و صد برک در نار کن آندھا یہ ہو گیا 100 کتاباں میں آگ دی نظر کریں صد کتاب و صد برک در نار کن جان و دل را جانب دلدار کن مولوی ہرگز نہ شد مولائے روم مولوی ہرگز نہ شد مولائے روم تا غلام شمس تبریز نہ شد شعر پڑھ دے بھی لوگ غلط ہیں ان کے ترجمہ بھی غلط ہے شمس تبریزی نہ شد نہیں شمس تبریز فارسی ہے اردو نہیں ترجمہ بھی غلط ہے پوری قوم غلط ترجمہ کریں گے مولوی آدھا میں مولوی ہر میں نے سارے مولوی آندے آئے مولانا روم آندے آئے مولوی ہاسوں ہرگز نہ شد مولائے روم پر میں مولائے روم نہ ہاسوں مولا دا لفظ ولی تو نکل دے آندے میں عالم تا ہاسوں ولی نہ ہاسوں کتابہ نے عالم بنایا پر شمس تبریزی نے ولی بنایا کیا مطلب ہے شعر ہوں بن دے نا کھڑا صد کتاب و صد ورق در نار کن جان و دل را جانب دلدار کن مولوی ہرگز نہ شد مولائے روم مولوی ہرگز نہ شد مولائے روم تا غلام شمس تبریز نہ شد ایک بڑا بڑا نام ہے حضرت عز الدین بن عبدالسلام مصر دا بہت بڑا مجتہد بہت بڑا چوٹی دا مجتہد عز الدین محمد بن عبدالسلام یہ وہ بندہ ہے جس نے فرمائندے ہیں بہت انہاں دی کتاب ہے کشف الاسرار
کدی ٹائم ملے تو پڑھو. اصول فقہ دے اوتے جی سب کو پہلی اسلام وچ کتاب لکھی گئی ہے، اس کا نام ہے اصول بزدوی. اصول بزدوی عام عالم نہیں پڑھ سکتا. بڑی وڈی کتاب ہے اصول فقہ دے. جی میں ہن گل کیتی نا سبب خاص ہوئے حکم عام ہوندے اسے بزدوی کتاب بس امام بزدوی دی کتاب وچ اصول قانون دے اصول دے اوتے کتاب ہے. ان دی شرح لکھی ہے عز الدین. شرح دا نام کشف الاسرار. ایسی کتاب ہے، میرا چیلنج ہے کتاب سامنے رکھ دیو، کل پاکستان دا مولوی کٹھا کر انہوں کو پہلا صفحہ تے سمجھا. بڑا زور والا بندہ چاہیے جڑا کتاب پڑھے. ایک ایک گل کریندا ہے پہلے لگدا ہے گل کوڑی قرآن تو ثابت کریندا ہے. ایسا عالم ہے عز الدین. عز الدین لکھ دے اپنی کتاب دے وچ کہ میں پیری مرید نوں کوئی نہ سمجھدا. میری عمر 45 سال 50 سال ہو گئی، میں بیعت نہ کیتی. بیعت موضوع ہے سمجھ جا رہا ہے. بیعت نہ کیتی. اندر مینوں پتہ لگیا کہ امام شاذلی رحمت اللہ تعالی علیہ، امام شاذلی آئے ہیں میرے شہر دے. امام شاذلی کون ہے؟ قادری. جیڑا سلسلہ حضرت غوث العظم دا حضرت یاسر انہاں دے پڑ پوترے دے ذریعے سپین وچ گئے، ان دے مرید امام شاذلی. تے ابن العربی دے نہیں، ابن العربی دے وسیلے نال جیڑا سلسلہ سپین وچ گئے اون دے قادری دے قادر غوث العظم دے مرید. قادریاں دی بڑی دور دور پہنچے ہیں، بڑی دور دور سارے جتنی محنت اسلام واسطے اس قوم نے کیتی نا قادری نے کس نے نہیں کیتی. کتھے سپین تے کتھے افغانستان تے کتھے روس تے کتھے کشمیر، ہر پاسے قادری بیٹھے. ہن اے ابن العربی موریشیس تو ہوندا ہویا کعبے تو ہوندا ہویا سپین گیا. اتھے جا کے اس نے غوث العظم دے مرید سلسلے مرید کروائے. انہیں جو امام شاذلی ہے، امام شاذلی مادر زاد نابینا ہے، اکھاں کوئی نہ. لیکن ایسا عالم آئی کہ کوئی بھی بندہ 5 منٹ تو اتنے بحث نہیں کرے. سارے مضامین ادبارہ ہیں امام شاذلی میں. اس دو دن آنے میں پتہ لگا امام شاذلی آئی. میں سوچے کہ میں ساری عمر بیعت نہیں کیتی کہ میں کوئی ثبوت نہیں لگیا کہ بیعت کیوں کرا. امام شاذلی کو جانا سنیا ان دے سامنے کوئی بندہ 5 منٹ ٹھہر نہیں سکتا. ایڈا بڑا عالم ہے قادری ہے. جا کے بہنے آندے میں گیا تو تقریر کریں دے پے تے سامنے انہاں دے 50 مرید بیٹھے سمندر دے کنارے. تے آندے میں ٹردا ٹردا جس ویلے گیا نا جا میں پہنچے نہ کہنے لگے اوے عز الدین آ گیا. اگے میں حیران ہویا تے میں جاندا ہی نہیں. ایک خود نابینا ہے تے مرید انہاں دے میرے واقف کوئی نہیں. انہاں نوں کیوں پتہ لگے میں کہ جی میں آ گیا. اگے اچھا تے پھر تے سند لبدا بنے بیعت دی سند لبدا بنے قرآن وچوں کسی نوں حق نہیں بدلنا ہے کیونکہ تینوں ثبوت نہیں لبدا. اگے مینوں شرم تو بڑی ہے میں کہ جی ایویں. اگے سامنے کیڑا سمندر ہے بہرو کیوں نو صحیح سامنے سب تو زیادہ نمک اسے سمندر دے وچ. آگے لگے سمندر ہے اگے دا پانی کیویں ہوندا ہے؟ سمندر دا پانی کھارا ہوندا ہے. اگے میں ایتھے بیٹھا ہے انا میں نظر پہنا پیالہ لے جی تو مرضی کٹ پانی میٹھا اس میں. اگے میں گیا حضور کی کریندا پے کی کریندا پے بلا سمندر دے پانی بھی میٹھے ہوئے. اگے جب تک میری نظر میٹھا رہا سی یا تجربہ کر لا. اگے پیالہ میں لیا میں سمندر ایک پاسے بڑھیا پانی پیتا میٹھا دوسرے پاسے بڑھیا میٹھا. کئی میل توڑ کے گیا اتوں پانی پیتا میٹھا. واپس آیا میں حیران رہ گیا. اے وہ بندہ ہے جس نے 50 سال دے علم دے بعد بھی بیعت نہیں کیتی پھر کتاب لکھی بیعت کے حق ہے. وہ لکھنے کی ہے کتاب دے وچ بڑا خطرناک باب ہے. ہوتے میں نہ لوگ ناراض ہون کے باب عوام میں کیوں لے آئے. لیکن میں کہا نا حق لکاؤ تو چونڈیاں بنتی ہیں. عز الدین بن عبد السلام لکھ دے اپنی کتاب دے وچ. کتاب کا نام ہے قواعد الاحکام. ان دے وچ لکھ دے ہیں قواعد الاحکام ہے انہاں دی کتاب. کشف الاسرار انہاں دی کتاب نہیں غلط مار دیا. قواعد الاحکام آندے ہیں کہ میں پھر دوبارہ اس کرامت ویکھن تو بعد غور کیتا کہ نبی دی نبوت دے اوتے دلیل کیڑی چیز ہوندی تے قرآن وچ مینوں یہ پتہ لگیا نبی دی نبوت دے اوتے دلیل ہوندا معجزہ ہوندا. پھر میں قرآن ایک نظر پائی کہ ولی دی سچے ہونے دی دلیل کی ہے. قرآن میں دسیا کہ ولی دے سچے ہونے دی دلیل ہے کرامت. آنے پھر میں نظر پائی تمام محدثاں تے تمام فقیہاں تے تمام عالماں تے ایڈے بڑے بڑے محدث
ابن حبان تے امام بخاری اتنے بڑے بڑے محدث، ایک کرامت کوئی، امام ابو حنیفہ، امام مالک، امام احمد، امام شافعی، ایڈے بڑے بڑے فقیہ، ایک کرامت کوئی نہیں، ایڈے بڑے بڑے متکلم، کرامت کوئی نہیں، ایڈے بڑے بڑے عالم، کرامت کوئی نہیں، کہ اے فقیر یہ ولی کرامتا ہی کرامتا آدھے اتھے میں نے پتہ لگیا کہ کوئی کام ہے جیڑا وسیلہ کریں ہے، جیڑا علم نہیں کر سکتا، ورنہ ایڈے بڑے عالمہ دے ہاتھ دے اتھے کرامت نہ آمنی، اینا مطلب ہے حالی بھی حق دی تکمیل نہیں ہوئی۔ آدھے اس ویلے میں جا کے امام شاذلی دے پیر پیا تے بیعت کیتی تے پھر کتاباں لکھیاں توبہ دیاں کہ میں ساری عمر انہاں نوں غلط آندا رہا پیراں فقیراں نوں، اے واقعی قرآن تو ثابت ہے، اے جڑی میں بحث چھیڑی ہے تو کافی سارا حصہ انہاں دا عز الدین دی کتاب تو لے ہوئے، کیونکہ وسیلہ کچھ ایسا کام کردا ہے جڑا علم نہیں کر سکتا، جڑا عمل نہیں کر سکتا۔ اے تبلیغاں ویکھو نا، وسیلے دی تبلیغ ہی فرق ہے، اللہ دے ولی دی تبلیغ ہی فرق ہے۔ خواجہ فرید الدین، خواجہ فرید کوٹ مٹن والی سرکار مرید ہے انہاں دا، اس نے اپنے گھر بلایا ان دے پتر دی شادی، مرید دے گھر گیا، ایک حال آئی بڑا، ان دے 2 دروازے آئے، پیر نو لے آ کے تخت پوش کے بابا تھوڑی دیر بعد اس آکھیا جی کہ جی شاڈے شہر دی سب کل بڑی مغنی ہے، ساڈی زبان دے وچ کنجری گاونا ان بلائی کہ ان کو تھانوں قوالی سنا۔ خواجہ فرید نے ساری عمر عورت دی آواز گانا نہیں سنیا، انہاں کہ مرید میرا چون ہے، جاندا بھی ہے پیر دا مزاج، تے تیری کنجری بلا لی سی، انہوں بلایا، انہوں آکھیا بھی گل یہ ہے کہ میں آج نہیں عورت دا گانا نہیں سنیا تے میں جاندا پیا، انہوں نے کمال دا جملہ بولیا، ویکھو اینوں آندے تبلیغ کرن دا طریقہ، آکھن لگے کہ میں کو جو شادی تے سدا ہاں کہ ہن کنجری کو بھی گھنا ہے، فرید کو کنجری سمجھی یا کنجری کو فرید سمجھی؟ واہ خواجہ واہ، کیا بات ہے تیری، تو مجھے قوم دے ہاتھ پھسے ہیں کہ نہیں باہر ہوندہ ہوئے تو لوگا تو بڑی کڑڑائی تیرے کلام میں چلی، آنے ہون تو انہوں جو لے آئے ہیں تو میں نے فرید نو کنجری سمجھدا پیا یا کنجری نو فرید سمجھو کہ میرے سامنے پہ کی دا سی میں تو نہیں، میں جاندا پیا اور رومن لگ گیا، اس نے کہا صحیح میں پوتر دی شادی چھڈ دے سا میرے کو مرشد نہیں چڑھ دی، اس نے پھر مینوں بھی نال لے جا، میں شادی نہیں کرندا پوتر دی، میں جانا تیرے نال، فرمایا کہ اس نے پھر عورت نو اپنے گھر تو کٹ دیا، اس نے کہا میں کٹ، وہ جامن لگیا کٹن واسطے روکیا، گال سن ابھی کتنا اوپر ڈیونا آئی پہ پیسہ کتنا ڈیونا ہے، ادھر سے ابھی اتنے پیسے مکائے ہیں، ویل کتنی تھی لیا ادھر کہ جی لوگ بڑی دین دے ہیں، انہاں کہ جتنا بڑھتا ہے نا ویل کا حساب تو جتنا تو انہاں کے آئے ہیں وہ تو نہ ان دی جیب وچ میرا اتنے کام میرے آمن دا مطلب یہ نہیں کہ اس دا دل تو ٹھیک ہے میں سنتا ہوں انہوں نہیں آ تو انہوں پیسے وہ پورے دے مزدوری ہوں دی پوری دے جتنی ویل تیرے خیال بن دی وہ بھی انہوں دے کیا ان دا دل نہ ٹوٹے ہو گیا اس نے پیسے اس نے کہا اے تیری مزدوری جی تیرے نال مکے ہوئے آئی اے اتنی تینوں ویل ہو گیا اے بھی پیسے تیرے تو جا اس نے کہا کیوں میں گاما کیوں کوئی دیتے آ گیا میں کیوں لگاما وہ بھی کنجری آئی بھاگ آ گئی اس نے میں نہیں دے پیسے دے کے بالکل بجے میں نہیں دے وہ کہا بھائی میرا پیر تے کیوں نہیں سننا چاہتا پیر نے آکھیا بڑی ضد کی اس نے آخر وہ تنگ آیا اس نے دھکا دے کے نا دروازے مین دے وچوں کو کنجری نو کٹ دیا انہیں تبلے والے نو کٹ دیا ہن باہر نکلی نا آئی وہ بھی بڑی ہے اس نے اپنی پازیب جیڑی ہوندی ہے نا جی چھن چھن کریں دی گنگی کی انہوں آدھن پائل پائل آدھن والے وہ اس نے بنی ادا دے نال نہ چھن چھن کریں دی آئی ہن ایک دروازے تو پیر فرید دا مرید بڑھیا اس ویکھے اس دروازے جو بڑھدا پیا دوسرے دروازے جو بڑی چھن چھن کریں دی اس ویلے یاد پہنچی نے سامنے ہن ادو مرید پہنچیا ادو اے پہنچی تے اس تبلے والے نے اشارہ کیتا کہ بجا تبلے والے شروع کر دو پیر پھنس گیا ہن پھنس گیا بیڑا خواجہ فرید ہن سامنے بیٹھا ہے تے وہ گاندھی پئی ہے تے گاندھی کی پئی ہے آہا ہا ہا حافظ شیرازی دا اس نے ربائی پڑھی آندھی ہے در کوئے نیک نامی مرا
گزر ندان، کیا خوبصورت شعر، در کوئے نیک نامی مارا گزر ندان، گر تو نمی پسندی تغیر کن قضارا. آندھیے جڑے میرے فرشتے تو بیٹھے ہیں نا کاتبان تقدیر، جڑے لوح محفوظ تو بیٹھے ہیں، انہوں نے میری قسمت دے وچ کسے نیک گلی دے وچ وڑنا لکھیا ہی نہیں. کاتبان تقدیر نے میری قسمت دے وچ نیکی لکھی نہیں، میں ساری عمر گناہ دی گلی وچ وڑی رہی ہوں. ہن اگر تو مینوں نہیں نہ پسند کریندا پیا ہے تے جی اگر تیرے وچ کچھ ہے تے نظر مار تے میری تقدیر پہ. ہاں بھائی واہ گل ہوئی نا. وہ لگے جی پیر ہے نا پھر تے نظر مار. کاتبان تقدیر نہیں لکھدا پہ کہ میں کسے نیک گلی چاہواں آج گھنگرو پا کے میں زبردستی بڑی ہاں اس نیک گلی دے وچ. تے ہن جے پیر ہے نا تے کوئی نظر رکھنا ہے، نظر پا لوہے محفوظ تے تقدیر بدل میری. میں نیکی دی گلی وچ پا. وجد آیا خواجہ نو کہ خواجہ اگو بلندہ ہے در کوئے نیک نامی تورا گزر ندان، من انامی پسندم بدل دے ہم قضارا. آندھا جی کاتبان تقدیر نے نہیں نہ لکھیا تو کسے نیک گلی دے وچ آویں تے ہاں مینوں تو پسند نہیں آمدی پیاں پر میں بھی نظر مریندا پیاں تیری تقدیر اتھے بدلدا پیاں. کیونکہ اس کنجری نے بڑا بڑا تانا دیتا خواجہ فرید نو. اس آگے صحیح آج اگر تقدیر نوے نہ بدلیں دے تے وال میں کنجری تھی کہ پیسے گھن کے گھر ویساں، تُساں پیر تھی کہ پیسے گھن کے گھر ویسو، کنجری تے پیر وچ فرق کوئی نہ رہے. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری. بدل دیتا خواجہ نے، ملوانی بن گئی. ساری باقی عمر ناتا گاندے گزر گئے. نظام الدین اولیاء وصال ہو گیا، جنازہ جاندہ پہ دلی دی جیڑی سب کو سونی پڑھن والی آئی، گاون والی آئی، شدائی آئی. ساری عمر نظام الدین اولیاء نو خط لکھ دی رہی توڑے سامنے ایک قوالی دی اجازت دے دیو. آگیا نہیں میں عورتاں دی مغنیہ دی آواز قوالی نہیں سنوں. ساری عمر نہ سنی عورت دی آواز قوالی. جنازہ جاندہ پہ چوک دے وچ آ گئی، گھنگرو والے لے آئی، ہارمونیم والا لے آئی، تبلے والا لے آئی، ڈھول والا لے آئی. جس ویلے جنازہ بالکل اتھے پہنچیا نا تے سامنے چار پائی نظام الدین دی نظر آئی تے اس آکھیا چار ڈھولک والے نو آکھیا چار ڈھولک بجا، تبلے والے نو آکھیا تبلا بجا، ہارمونیم والے نو آکھیا ساز چھیڑ، سارنگی والے نو آکھیا سارنگی بجا، گھنگرو والے نو آکھیا چھم چھم کر. اتھے اس نے سادی دی ربائی پڑھی. کیا نظارہ ہو سی. سامنے نظام الدین اولیاء دا جسم مبارک ہے، پچھو لکھاں لوگ تماشا ہیں تے ایک طوائف چوک دے وچ بہ کے ہارمونیم دے اتے گاندھی پئیے سادی دا کلام. آندھی ہے اے تماشا گاہے عالم روئے تو کجا بہرے تماشا میربی. آندھی ہوئے لکھاں لوگ تینوں بیکھن کے آئے بیکھن آئے تو تو منہ چاہ کے کہیں اور تو رہ جاتے ہیں. آئے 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 اس وقت خلیفہ نے آکے نظام الدین نے گاون دے ہو پوری گاون دے ہو. جب تک گاندھی رہی جس ویلے اس نے گاونا شروع کیتا تے جیڑی منجی دے ہوتے نظام الدین اولیاء دا جس میں مبارک آئی وہ منجی نو وجد آ گیا.
بندے نہ چاہ سکے انہوں نے منجی ہٹا رکھ دیتی جب تک وہ گاندھی رہی 15-20 منٹ منجی نو وجہ دمدا رہا جس ویلے گامنا رکیا منجی دا وجہ ختم ہویا لیکن اس مائی دے اوتے وجہ تاری ہو آئی جنازے دے وچ آکھن لگی شکل تے تیری کدی نہ ہی ویکھن دتی تو تے قوالی تے کدی نہ ہی نہ سنی اج قابو آیا ہے نا تے آواز آئی غیب دے وچوں قابو تے اج تو آئی ہے پھر وہ لنگر اس مائی نے چلایا دہلی دے وچ نظام الدین اولیاء دا جن دے وچ روزانہ 18,000 بندہ آگے روٹی کھایا اے میاں کتھوں شروع ہوندی پئی ہے کڑی ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم یمن والیاں نے بغاوت کی حضور دے خلاف یمن دا صوبہ حضور دے انڈر ہے بغاوت کی حضور نے خط لکھیا کہ باز آ جاؤ خط کی طرح عبارت سنی آپ نے فرمایا باز آ جاؤ یمن آ لے ہو ورنہ میں او بندہ تھوڑے کول بھیجے سا جڑا میری مثل اللہ دا پہ ہے میرے ہاتھ رسول دے ہاتھ میرے ہاتھ رسول آندا پہ میں او بندہ تھوڑے کول اہل یمن بھیجے سا جڑا میری مثل اس حدیث دی تفسیر کرن دے روح المعانی دے وچ علامہ آلوسی لکھدے ہیں کہ حضور نے حضرت علی نو اپنا پیراہن اپنا کرتا بھی دیتا ہے کہ اپنی پگڑی بھی دیتی ہے آدھے اور کسی صحابی میں نہیں ملے ایک چیز ملی ہے صحابی میں دو چیزاں نہیں ملی آدھے وجہ ہے کہ حضرت علی حضور دے خلیفہ بھی ہیں تے حضور دے وارث بھی ہیں ولایت میں اتھے آپ ہمدے ہیں لکھدے ہیں کہ حضور نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے اینو عربی دے وچ تلمی آندے اے جڑا طرز گفتار ہے اینو شاعری دی زبان وچ تلمی آندے ہیں تلمی کی ہوندی ہے چھوٹی جی چیز بہت بڑی چیز ہو جاوے تانوں سمجھنا پوچھدی جڑے پرانے شہر ہوندے ہیں نا انا مدینۃ العلم میں علم دا شہر شہر کیویں ہوندے ہیں ہر شہر دے ارد گرد ایک اونچی دیوار ہوندی ہے اس اونچی دیوار دے وچ 4 دروازے ہوندے ہیں مشرقی مغربی جنوبی شمالی ایک دروازہ ہوندا ہی مین باقی 3 ہوندے ہیں جڑے ایمرجنسی دے وچ کھلدے ہیں بس ایک دروازہ ہے جڑا ہمیشہ کھلیا ہوندا ہے مین دروازہ اس دروازے دے نال ایک محراب ہوندی ہے محراب دے وچ نقشے دے وچ لکھیا ہوندا ہے پورا نقشہ بنے ہوندا ہے شہر دا کہ شہر دے وچ فلاں جگہ تے فلاں چیز ہے فلاں جگہ تے فلاں مسجد اگر جامنا ہے مسجد ایتھے حکیم دا مطلب ایتھے ہے مدرسہ ایتھے ہے فلاں بلاک ایتھے جی میں اج بھی نقشے بنے ہوندے ہیں ایویں ہے کہ نقشہ بنیا ہوندا ہے دروازے دے نال اس نقشے نو عرب تلمی آندے شہر تے وڈا نقشہ اتنا ایک لیکن اتنا ایک ہو کے بھی دکھائندا پہ شہر وچ کی یعنی مقصد کی ہوندا ہے اس تلمی دا کہ شہر دے وچ تو آیا ہے نا پہلے نقشہ دے اگر تیرے مطلب دا شہر ہے تو بڑھ نہیں تو دفع انا مدینۃ العلم و علی بابو علی تلمی ہے جے میرے شہر وچ بڑھنا ہی علی نو ویکھ جے پسند آئی تے بڑے ورنہ دفع ہو سمجھ آئی یہ بیعت کتوں شروع ہوئی ہے اے مولا پہلے ہے طریقت دی بیعت لمنا اسی جڑے قادری ہیں اسی اس دی اولاد بھی ہیں اس دے مرید بھی ہیں یہ سلسلہ ہمیشہ تو جاری ہے اگر کوئی بدعت ہے تو بیعت نہ کرنا ہے بیعت حضور کے زمانے تو شروع ہوئی ہے آج تک جاری ہے ہن جڑی جنہاں نے بیعت نہیں کیتی حضور کے زمانے انہاں دے بارے قرآن کی آندا ہے آپ جا کے فیصلہ کر لو پڑھ کے جنہاں نے بیعت کیتی وہ تو صحابی تے جنہاں نے نہ کیتی قرآن تو فیصلہ کروا لو میں غریب کو کی فیصلہ کراونا ہے اس پاروں میں تو یاد دیر ہوگی بڑی لمبی ہوگی تقریبا اجازت بھائی ایک سوا گھنٹہ پردہ سمجھ آئے بیعت دی شرعی قانونی حیثیت کی ہے کیڑے کیڑے اصول کار فرما ہے وسیلہ جو کام کرتا ہے عالم نہیں کر سکتا جو ولی کام کرتا ہے وسیلے دا کام ہے ہاتھ پھدنا تے رب دے ہاتھ دے وچ پکڑوا دینا اے کام ہے وسیلے دا اللہ تعالیٰ ہم و ناصر ہوئے میری صبح بھی میں 9 بجے اٹھنا ہے تو میں جامنا ہے ایک میلاد شریف ہے صبح 10:30 بجے اس پر ہونی اجازت آج کل میرے ڈبل
اتنے شعر تو سنائے ہیں ان کے رسول نے بولے شاہ آتا ہزارہ شعر ہیں 10 پھر سنائے ہوں تو آپ نے فیصلہ کرو میرے تو اس وجہ تو کوئی شعر ہی میں تانا گھر جا کے سما کیا رسول اللہ نے پھر میرے لیے یاد سنا دیں ہو سن کونج پہاڑ دیے اکھیاں بچ وس میرے سن کونج پہاڑ دیے اکھیاں بچ وس میرے تصویر یار دیے ہو اکھیاں بچ وس میرے ہو کوئی کنک کپی ویسی تے جتے ماہی ہاتھ رکھیا اوہ جا بخشی ویسی ہو جتے ماہی ہاتھ رکھیا ہو کوئی پانی جرویندا تے جدے ماہی رخ پھیرے ہوئے او دے کعبہ بھی پھر ویندا ہو جدے ماہی رخ پھیرے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ سبحان اللہ